ہے ذکر ولیاں دے شادا سونا ون دیا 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 ذکر ولیاں دے شادا ذکر ولیاں دے شادا سونا ذکر ولیاں دے شادا سونا دیا ذکر ولیاں. اچھا اے جو میرے کو اتنا سفر کرائے نے چپ کر کے بان وست کرائے نے میں مشتاق سے آسی تے بلسائے نہیں. ہمت کرو یا علی میں مولا دی قسم ہے جتنا توڑا میار ود آیا میں اتو آسا اتو کر انشاءاللہ ولیاں دے شادا سونا علی ولیاں دے شادا سونا دیا ذکر ولیاں دے شادا سونا علی ولیاں دے شادا سونا ذکر ولیاں دے شادا سونا ذکر ولیاں دے شادا سونا ذکر ولیاں دے شادا ذکر ولیاں دے شادا سونا ور دیو سانو جنت زمین تے سجاون دیو سانو جنت زمین تے سجاون دیو. بسم اللہ بسم اللہ. بندے حیران بھائی جیرا 2 سال ڈھکے رہے آج بادشاہ دی انگل نپ کے گلیاں ٹوری ودا. کمال دا ملنگے یار کمال دا ملنگے یار حد ہو گئی ہے. کل تائیں ملنگ دا دشمن آئی بادشاہ آج نال سریلا کوئی نہیں تو سریلا بن گئی. واری کھلوتا قصیدہ دی دے نہیں انگل نپ کے ٹوری ودے بادشاہ نوا دے ملنگا دے شیر پکالا ایک واری میں اکساں دوئی ویری تے ہکڑے ملنگا دے آج سن میں تے سناوا جنو نور نبی بنایا گیا جنی خاطر یہ کعبہ سجایا گیا. جیو تیری زندگیاں کیا بات ہے واقع ہون منیا جو لاہور پہ بن دے اجا انہیں لاہور دے ارو پہنچے باہر علی بائی پاس تے نیاز بیگ دے ارو پہنچائے لاہور داخل جان بڑے شالے ہون ہونے توجہ کرے آئے پھر سنا بھائی جنو نور نبی بنایا گیا جنی خاطر یہ کعبہ سجایا گیا مجمع عام وچ خمے جندہ بالو پکڑ کے وکھایا گیا. سانو رج رج کے سانو رج رج کے سانو رج رج کے اجرار لاون دیو سانو جنت زمین سجاون دیو سانو جنت زمین سجاون دیو. کر لیو نیاز کر لیو امام بارگاہ واسطے نیاز کر لیو جو میں اگلا قصیدہ پڑھا. اٹھیو بھائی بندے. ہاں مومنین جلدی جلدی مہربانی کرے سو اے سارے پاکستان دے نام بر ہستی امام بارگاہ پڑھتی پئی ہے وہ ہر سال ملک دے نام بر ہستیاں پڑھتی پئی ہیں. یہ تو آدھے شان شاعر نہیں جو امام بارگاہ ضلع لئیے دی وچ مثالی ہو ونجے بڑے شاعر دا. یہ تسا مومنین دے تعاون نال ہونے یہ مہربانی کر کے وقت تو ود نیاز دے ہو دیر نہ کرو. یہ مستورات دی خدمتی اپیل ہے بی پہ مایا تو سبھی جلدی جلدی نیاز کٹھی کر کے دیوا بھیجو. ہون ویکھ لو اسی آنکھے چنگو ہے آغاز میں کیتے باقی جڑی کئی کسر راندی ہے اس آپ کر دیتی. جلدی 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 نیاز دیو نہیں تو میرا قصیدے انہیں ٹھنڈے ہو گئی سر.
दसिया है मैनू जिसले सारे न्याज दे लियो ना तुसा मैनू दसना है मैं तुहानू याद खलोता दिवेना न्याज दियो तो मैं ही खलोता मैं अपना खर्च कोई नहीं छोड़िया हकल मरिया भाई जागो जागो रोजेदारो अल्लाह दे नबी दे प्यारे हो मलंग आख्या ओ बादशाह चल एक छोड़ दे दुआ कसीदा पढ़ने